میریاں فیورٹ نیں جی۔ اچھا جی، ٹائم ہو گیا 6:45 دا تے صبح صبح the time ہے تے ماشاءاللہ بہت ہی زبردست دن شروع ہویا، کیونکہ بارش صبح صبح شروع ہوئی تے ماشاءاللہ صبح صبح جیہڑا نا بارش لگی، بہت ہی زبردست موسم بنے، کیونکہ کل وی بہت جیہڑا نا ٹھنڈا دن گزریا تے اج وی بارش لگی تے بہت ہی ماشاءاللہ جیہڑا نا زبردست۔ تے ایہہ دیکھ سکدے ہو جی، احسن اقبال نے پھڑے نیں جیہڑے کل لیاندے نیں نا، کی کہندے نیں ایہناں نوں، کلیکر بالز۔ تے ایہہ جیہڑے نیں ایہناں دی میں پڑھدا پیا ہسٹری کہ ایہہ بہت ہی زیادہ جیہڑے نیں ڈینجرس نیں، کیونکہ ایہناں نال جس ٹائم امریکہ، کینیڈا بچے سمجھو جیہڑا نا ایہناں نال کھیڈدے سی تے اوہ بہت زیادہ انجرڈ اور زخمی ہوئے۔ فیر اوہناں نے مارکیٹ چوں بالکل جیہڑا نا سمجھو اپنے ملک چ بین کر چھڈے۔ تے ہن دیکھو پاکستان جیہڑا نا ایہہ کدوں تے چلدے نیں جی۔ اوہ کھیڈدا پیا سی؟ کتھے؟ توں وی کھیڈنا اے؟ تینوں کون جا؟ تے ہن پاکستان دیکھو جی نویں نویں شروع ہوئے نیں تے ہر بچے دے جیہڑا نا ہتھ چ نظر آون ڈئے۔ تے ایہہ واقعی ڈینجرس نیں، کیونکہ امریکہ تے کینیڈا کہندے نیں اوتھے جیہڑا ایہناں نوں بین کیتا گیا میرے خیال چ 1970 کہ 1960 چ۔ تے ہن پاکستان جیہڑا جی اوتھے اوہ کھیڈدا پیا۔ جاچ آئی احسن؟ جی۔ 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 توں وی لینا؟ دئیں اک واری ایہنوں احسن۔ تے ایہہ میں جیہڑا پریکٹس ایہدے نال تھوڑے جیہے کھیڈیاں جی۔ اچھا جی، احسن تھوڑی جیہی جیہڑا نا پریکٹس کیتیاں، جاچ آ گئی۔ تے میں وی ہن جیہڑا نا اگے کھیڈیاں تے اتنا تے نہیں کوئی، تھوڑا جیہا جیہڑا نا ایہناں نوں اچھلا لئی۔ ہاں جی۔ چل اک وار دے ایہنوں۔ چل کر۔ جاچ نہیں نا آ رہی۔ بارش لگی ہے جی صبح دی، سٹل جیہڑا نا بارش لگی۔ میں کہیا تھلے وی صحیح تلکن بنی۔ ہن پایا ہے شاپر تے شاپر میرے ہا جی ٹھنڈیائی والا۔ تے کیمرہ دیکھیا ہن گندلا گندلا ریکارڈ کردا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے آں شروع۔ اچھا جی، دن ہے اج سنڈے دا، 4 اگست 2024۔ ٹائم ہو گیا جی 9:30 دا۔ تے الحمدللہ بارش جیہڑا نا اج صبح دی لگی، سٹل جیہڑا بارش ہوندی پئی۔ تے تھلے تے دیکھیا راہ وچ صحیح چکڑ بنے تے چھپڑے وچ وی سمجھو تازہ پانی جیہڑا نا اج پیا، سٹل والی بارش لگی، پانی پیندا پیا۔ بہت پیارا موسم ہے اج۔ کل وی ٹھنڈا ہا سارا دن تے اج وی الحمدللہ بہترین جیہڑا نا دن ہے جی۔ بارش ہن کن من ہی لگی، اینی زیادہ تے نہیں ہے، پر سٹل جیہڑا نا بارش کنٹینیو ہے جی۔ خوبصورت دن دا آغاز ہو گیا جی۔ تے چکڑ توں جیہڑا نا تھوڑا احتیاط نال بچ کے، کیونکہ پیر جیہڑے نے دیکھیا سلپ ہوندے نے۔ ایتھوں مٹی ہے چیکنی جی۔ اچھا جی، ٹائم ہو گیا 4:30 دا تے بارش صبح دی لگی ہے تے تقریباً جیہڑا نا 2-2:30 وجے تائیں لگی رہی لگاتار۔ ہن مال آ گیا جی چھپڑے کول نیڑے، چھپڑے چ واڑنے، کیونکہ اج موسم بہت ہی ٹھنڈا رہیا، ایہہ نہ ہووے باہروں باہر ٹر جان۔ چھپڑے چ واڑنے، اک تاری لا لین تے فیر کڈھنے آں۔ تھلے تے جیہڑا نا چکڑ مڈ بہت زیادہ ہویا اج۔ دیکھیا حالات واقعات خراب ہوئے نے رستے دے۔ واہ، چھال ماری پر کتے پیر اوہ پچھے آئے تو آ جا وچ پانی کھلوتے۔ ویسے تھلے وی کوئی نہیں لا تے تلکن وی بہت زیادہ۔ تے چکڑ وی بہت زیادہ بنے۔ مجھ وڑ تے گئی پہلی آپوں ای، کیونکہ ایتھے ٹرنا وی سلو پیندا اے۔ مڈ اے نا جیہڑا چکڑ، ایہدے تے تلکن بڑی۔ وڑ جاؤ، وڑ جاؤ، تاری لا لو۔ اچھا، اچھا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چھپڑے چ پانی اج ماشاءاللہ فیر تازہ ہو گیا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ دیکھ، کئیاں مجھاں دا دل نہیں کردا اے وی مجھ جیہڑی اے نا پرے نہیں وڑی، ہن آ گئی اے، کیونکہ اج سارا دن ای نہاندیاں رہیاں۔ اچھا، اچھا۔ اچھا۔ سب توں پہلاں جی پیر دھونے، کیونکہ چکڑ جیہڑا نا بوٹ دے وچ وڑ گئے، ٹرن نہیں پیا دیندا، پیر وی وچ تلکدا۔ چلو جی۔ گئیاں جی مجھاں، گئیاں باہر۔ تقریباً منٹ ڈیڑھ ای ہویا نا وڑیاں، کیونکہ پانی وی ٹھنڈا تے دیہاڑی وی جیہڑا نا بارش وچ نہاندیاں رہیاں نیں، نہیں کہ گرمی وچ تے ادھا پونا گھنٹہ جیہڑا نا نارمل بہندیاں۔ ہن دیکھو اودھروں وڑیاں، ایدھروں نکلی جاندیاں۔ ماشاءاللہ جی، ایہہ دیہاڑے مجھاں جیہڑیاں نیں نا، خود بخود دیاں شاہ کاہلیاں نکلیاں ہوندیاں نیں، کیونکہ پانی جیہڑا اے وافر مقدار چ ہوندا اے، چھپڑیاں چ پونڈز بھرے ہوندے نیں تے اونج وی بارشاں ظاہر اے ہوندیاں رہندیاں نیں وقفے وقفے بعد۔ تے مجھاں دیکھیا نوالیاں وی نہیں ہے وی، شاہ کاہلیاں نکلیاں نیں ماشاءاللہ جی۔ چلو، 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 چلو۔ اچھا جی، سارا دن اج جیہڑا نا بارش لگی رہی، صبح دی شروع ہوئی تے تقریباً 2، 2:30 بجے جیہڑا بارش رکی۔ بھکھ بہت زیادہ لگی سی، ہن میں گھر آیا مار لیا تے الحمدللہ مکرونیاں پکیاں تے ایہہ وی میرے فیورٹ نیں جی۔ اچھا جی، مال لے کے میں آیا تے بھکھ بہت زیادہ لگی تے الحمدللہ مکرونیاں جیہڑا نا بہت ہی ڈیلیشس پکیاں ہوئیاں، کھادیاں نیں رج کے۔ تے ہن میں آیا گھوڑی لین۔ موسم اج جیہڑا نا بہت بہترین رہیا، سارا دن بارش وی ہوندی رہی تے اونج وی ٹھنڈا۔ ہن بارش تے رکی، موسم جیہڑا نا بہت ہی زبردست اے۔ اج دی ویڈیو جے پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال جیہڑا بیل آئیکن دا بٹن اے اوہنوں پریس کر لیو، تاکہ میری جیہڑی نیکسٹ ویڈیو تہانوں بآسانی نال بائی نوٹیفکیشن پہنچ جائے۔ ملنے آں انشاءاللہ کسے ہور اچھے جیہے ولاگ چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ See you later, alligator, in a while, crocodile.